اللہ اکبر اللہ اللہ لوگو آؤ میں تانوں دسدا جاواں اگر کامیابیاں چاہندے جی دنیا دے اندر کامیابیاں چاہندے جی آخرت دے اندر کامیابیاں چاہندے جی خدا دی قسم ہے میرے اللہ دے قرآن دی طرف آ جاؤ میرے نبی دے فرمان دی طرف آ جاؤ کامیابیاں حاصل ہو جان گیاں کامیابیاں تواڈے مقدر بن جان گیاں اللہ اکبر اللہ اللہ قرآن دی طرف آ جاؤ بیماریاں ختم ہو جان گیاں قرآن دی طرف آؤ مصیبتاں ٹل جان گیاں قرآن دی طرف آؤ گے نا ساریاں پریشانیاں حل ہو جان گیاں سارے دکھ ختم ہو جان گے قرآن دی طرف آؤ قرآن دے اندر برکتیں اتنی نہیں قرآن دے اندر منافع اتنے نہیں اللہ اکبر اللہ اللہ قرآن دی طرف آؤ اگر برکت چاہندے جے قرآن دی طرف آؤ اولاداں چاہندے جے قرآن دی طرف آؤ اگر بے روزگاریاں تو نجات چاہندے جے قرآن دی طرف آ جاؤ نا سارا کچھ کلیئر ہو جائے گا سارا کچھ حل ہو جائے گا نا مسلمان قرآن تے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بہارا کلام خدا نو جنا سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے یہ قرآن دے نل دلوں پیار پاوے تے قرآن دے وچ منافع ہزارہ اللہ اکبر اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور قرآن دے اندر ہدایت بھی موجود ہے قرآن دے اندر شفا بھی موجود ہے قرآن دے اندر رحمت بھی موجود ہے پریشانیاں دا حل موجود ہے بے سکونی دا حل موجود ہے اللہ اکبر اللہ اللہ میں تے کیا کرنا وا ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹیاں دلاں نو جوڑن والا ٹوٹے دل کنا دینے نا ٹوٹے دل اونا ماما دینے جنہ دے جوان بیٹے دنیا تو تے رخصت ہو گئے جوان بیٹے دنیا تو چلے گئے جنہ دیاں پہنا دنیا تو چلیاں گئیاں جنہ دے والدین دنیا تو چلے گئے اونا نمانیاں دے اونا ویران دے جناب دل ٹوٹے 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 دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ کی اللہ بول اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ